کہ جڑیاں لین اڈاریاں نال بازاں او بلبلاں تھک مردیاں نی اونا ہرنیاں دی عمر ہو چکی ہو پانی شیر دی جو پیندیاں نے او ڈینا جان کباب ہویاں جڑیاں ویڑیاں نال کھیندیاں نی او کواریاں جانو خراب ہویاں ہو جڑیاں گبروਆਂ نال کھڑیندیاں نی او جو کا ایک دن پکڑ چیڑ گیا ان پونے نت لہو جو پیندیاں نی او دل مال دئیے لکھ کنجریاں نو او دل مال دئیے لکھ کنجریاں نو تے کدے دلوں محبوب نہ تھیندیاں نی ہیرایو وجود تھی لب لیندے ہیرایو وجود تھی لب لیندے او مٹی اپنی جنہاں نے چھاڑی ہووے او مکھڑیوں نصیب مراد ہووے ویلے نال جس پائی مدانی ہووے او جت ست تے پتنو کی کرسی نیک مت نہ جنو سکھانی ہووے ہائے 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 او کعبے وچ وی زہد قبول نہیں نیت اندروں جنہاں دی کانی ہووے کعبے وچ وی زہد قبول نہیں تے نیت اندروں جنہاں دی کانی ہووے